ایسا نقش پکے جدو محبوبہ منہ بولا سامنے توں ہوئے ایسا نقش پکے جدو محبوبہ منہ بولا سامنے توں ہوئے اکھ میٹا تیری شکل دسے اکھ کھولا سامنے توں ہوئے اشتركوا
در ہے سجدہ گاہ میری صد قدمہ وچی قوار پیا تیرا در ہے سجدہ گاہ میری صد قدمہ دے اکوار پیا اے نماز ہے میری یا اکھیاں دی تیرے چہرے داری دار پیا Yeah.
آپ سے یہ التماس ہے کہ ہمیں تھوڑا سا موقع دیں آپ سنانے کا. اگر آپ ایسے کریں گے تو نہ آپ کے پلے کچھ پڑے گا نہ ہمارے پلے کچھ پڑے گا. تیرے نام دا وردی ایمان میرا, تیرے نام دا وردی ایمان میرا, تیرا چہرہ پاک قرآن میرا, تیرے مکھڑے دی جھلک نورانی تو میں وارا حج ہزار پیا, میں وارا حج ہزار پیا. Thank you.
سب کفر ایمان تے دین دھرم سب کفر ایمان تے دین دھرم چھڈ عقل حیا نالاج شرم چھڈ عقل حیا نالاج شرم تیرے بلے شاہ جیاں صورتاں